سردار جی، ایہہ آ گیا پسرور ریلوے سٹیشن، جتھوں تسیں 1947 نوں اپنے ماں تے باپو دے نال ٹرین دی چھت تے بہہ کے سفر کیتا سی۔ تسیں کہیا سی کہ ساڈے والد نوں جگہ نہیں سی ملی تے میں تے میری والدہ ٹرین دے اندر وڑ گئے، لیکن باپو چھت دے اتے بیٹھا سی۔ پسرور ریلوے سٹیشن، ضلع سیالکوٹ، ایہہ سٹیشن تے موجود اے، لیکن نہ تے دوستو پرانے بزرگ موجود نیں اور نہ ہی ایتھے ایس ویلے اوہ 47 دیاں یاداں نیں۔ ایہہ ایہدا ٹکٹ گھر اے اور ایہدے نال نال ایہہ برآمدے نیں جیہڑے کہ انگریز دور دے بنائے نیں۔ 1915 چ سٹیشن بنایا گیا سی، نارووال توں سیالکوٹ لائن دے اتے ہیگا اے اور 1916 نوں پہلی دفعہ ایتھوں ٹرین چلی سی۔ بڑے بزرگاں نے آکھیا کہ جی اسیں پسرور سٹیشن توں جا کے تے ٹریناں پھڑیاں سن تے اجڑ کے تے انڈیا آ گئے ساں۔ اسے طرح جیہڑے مسلمان اجڑ کے پاکستان آئے، اوہناں وچوں وی بڑے ایسے خاندان نیں جیہڑے فیر پسرور تے ایہدے آس پاس دے جیہڑے دیہات نیں، اوتھے آ کے آباد ہوئے تے ایس ویلے اپنے فیملی دے نال اوتھے زندگی دے دن پورے کر رہے نیں۔ دوستو، ختم ہو گیا سارا کجھ، رہ گیا صرف رب دا ناں تے بزرگاں دیاں نشانیاں۔ 1947 دیاں نشانیاں والی ویڈیو نوں لائک شیئر ضرور کر دیا کرو۔